السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون۔ قال الله تبارك وتعالى في مقام آخر لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ایک کو دی کٹ کرو بھائی جان، تھوڑی جی ایک کو کٹ کر کے گین تھوڑی جی کھول دی۔ یا الہی ہمیں عامل قرآن کر دے، پھر نئے سرے سے مسلمان کو مسلمان کر دے۔ وہ پیغمبر جسے سرتاج رسل کہتے ہیں، اس پیغمبر کا ہمیں تابع فرما کر دے۔ یا الہی میں اس دنیا میں
اگر کچھ ہو سکے تو خدمت اسلام کر جاؤں، اور کیوں نہ ہو ممتاز اسلام دنیا بھر کے دینوں میں، ادھر مذہب کتابوں میں ادھر قرآن سینوں میں۔ یا الہی جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ میں رہوں یا نہ رہوں اس دنیا میں، عزت اسلام رہے، عظمت قرآن رہے۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے، جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر، انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں، سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانا شکل، مولا کل، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے، اللہ دے محبوب نبی دا نام کسے بھی مجلس محفل اندر لے آ جائے، ہر امتی تے فرض نبی پاک دا نام سن کے درود پاک پڑھے۔ ایک وری درود پڑھو، اللہ 10 رحمتاں، 10 نیکیاں، جنت دے اندر 10 درجے اللہ بلند کر دے، تے زندگی دے 10 گناہ اللہ معاف کر دے۔ جیڑا بدبخت میرے نبی دا نام سن دے تے درود نہیں پڑھدا، جبریل نوریاں دا سردار ہے پر میرے نبی دا غلام ہے، بد دعا کر دے۔ اللہ اس بندے دی ناک خاک آلود فرما، یعنی وہ دی دنیا بھی برباد کر دے، آخرت بھی برباد کر دے، جن دے سامنے تیرے لاڈلے نبی محمد صلی اللہ علیہ وسلم دا نام آیا تو اس بدبخت نے آپ تے درود نہ پڑھیا۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزار ہاں اپنے استاد محترم حضرت مولانا محمد ارشد قصوری حافظہ اللہ تعالی، اور اپنے بھائی محمد عثمان اسحاق صاحب، محترم و مکرم بھائی حافظ محمد ابو سفیان صاحب، اس مسجد دی انتظامیہ اور آپ احباب، اور میرے محسن، میرے مربی قاری قرآن، استاد القرآ، زینت القرآ، حضرت مولانا قاری محمد یاسر معراج حافظہ اللہ تعالی، متعنا اللہ بطول حیاتی، جنہ دی زیارت دا موقع اللہ کریم نے اس پروگرام دی وساطت نال دیتے۔ اللہ کو دعائے اللہ جنہ ساتھیاں اج دے پروگرام رکھے، آپ احباب نے آ کے اس نو رونق بخشی، اللہ تمام دی محنت قبول کر کے کل قیامت والے دن اللہ سانو سارے انو اپنے عرش دا سایہ نصیب فرما۔ سب آجو آجو حضرات، مختصر جے وقت دے اندر قرآن پاک دے حوالے نال چند گزارشات کرنیاں نے، توجہ میرے وال رکھے ہو۔ اے قرآن، جس قرآن دی وجہ تو اللہ لوگاں نو عزت بھی دیندہ ہے تے لوگاں نو ذلیل بھی کر دیندہ ہے۔ عزت آپ احباب دے سامنے میں، قوم، قبیلہ، برادری، امیر، غریب، سونا، کاڑا، چھوٹا بڑا نہیں دیکھیا جاندہ،
جندے سینے چ رب دا قرآن ہوئے بڑے بڑے چودھری پیچھے کھلو جاندے نے ان مسلے تے امام بنا دیتا جاندہ ہے. ماشاءاللہ. بڑی تو بڑی ڈگری، بڑی تو بڑی پوسٹ، وزیر اعظم ہوئے، صدر ہوئے، جرنل ہوئے، کرنل ہوئے، آرمی چیف ہوئے، اللہ دی قسم مسلے دا حقدار نہیں بن سکدا. مسلے دا حقدار بنے گا تے قرآن دا حافظ بنے گا. ویکھیا نہیں جے قرآن دا عالم، قرآن دا قاری چٹیاں داڑیاں والے پیچھے کھلوتے نے، چٹیاں داڑیاں والے چودھری، بزنس مین، گڈیاں والے نیچے بیٹھے نے، تے قرآن دا عالم تے قرآن دا قاری ایک پوڑی اچا کھلو کے انہاں نو باز پیا کرتا ہے. نبی دا مصلی اور نبی دا منبر اللہ کریم نے عطا کیتا ہے تے قرآن والیاں نو. اچھی بولو کنہاں نو؟ جنہوں اللہ نے بولن دی طاقت دیتی ہے محبت نال قرآن نال پیار کرو تے بولو کنہاں نو؟ اے دنیا دی عزت ہے. اصل عزت اللہ کریم نے مرن تو بعد شروع کر دینی. دنیا تے بھی عزت سب نالوں زیادہ تے قیامت والے دن عزت بھی سب نالوں. اے کتاب قرآن پاک یاد رکھیو، اللہ نے آسمانہ تو 4 کتابہ نازل کی تیاں نے، تورات، زبور، انجیل تے قرآن پاک. پہلیاں 3 کتاباں رد و بدل ہو چکے ہیں، گھاٹا وعدہ ہو چکے ہیں. پادریاں نے، پوپاں نے اپنی اپنی مرضی نال جو جو چینج کرنا سی کر لے. وجہ اے ہے نازل تے اللہ نے کیتیاں نے، پر انہاں 3 دی حفاظت دا ذمہ اللہ نے بولو. لیکن جدو قرآن دی باری آئی اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. انہوں نازل کرنے والا اللہ. اچھی بولو کون ہے؟ ان دی حفاظت کرنے والا تے جن دی حفاظت اللہ کرے ان دی زیر زبر چ بھی فرق آ سکدا. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. کچھ لوگوں کا یہ کہنا ہے کہ نعوذ باللہ معاذ اللہ اے جڑا قرآن ہے نا یہ اصلی نہیں. اصلی قرآن ساڈا امام آئے گا تو وہ نال لے کے آئے گا. یعنی انہوں دا کہنا ہے یہ قرآن 30 پارے والا نہیں 40 پارے والا ہے. پچھلے دنوں نہیں دیکھیا انڈیا دے اندر ایک ملعون جنہیں آکھے قرآن پاک دے اندر 26 آیات نے جہاد دے بارے، وہ کٹ دیو. دہشت گردی نو بڑھاوا دیندیاں نے، آتنگ نو بڑھاوا دیندیاں. اے وہی لوگ نے جنہاں نے رب دے قرآن دا بھی انکار کیتا ہے، نبی دے فرمان دا بھی انکار کیتا ہے، نبی دے اصحاب دا بھی انکار کیتا ہے تے نبی دی ازواج دا بھی انکار کیتا ہے. یاد رکھیو اہل سنت دے نزدیک جیڑا بندہ قرآن دی زیر زبر چ شک کرے، اچھی بولو مسلمان ہو سکدا؟ جنہوں اللہ نے زبان دیتی ہے قرآن دے حق چ بولو مسلمان ہو سکدا؟ 10 سپارے والا رولا تے بڑی دور ہے نا. جیڑا زیر زبر چ بھی شک کرے اللہ دی قسم ساڈا ایمان ہے او بے ایمان ہے، مسلمان نہیں. اے قرآن جس مہینے اندر آیا اللہ نے اس مہینے نو شانہ دیتیاں. جیڑی رات چ آیا اللہ نے اس رات نو شانہ دیتیاں. جیڑے نبی تے آیا اللہ نے اس نبی نو شانہ دیتیاں. اے 15 شعبان گزر کے گئی ہے نا، 2-3 دن ہو گئے نے ماشاءاللہ. 15 شعبان دیاں جنیاں فضیلتاں نے
اے ساریاں لیلۃ القدر دیاں فضیلتاں نے۔ 15 شعبان دے مہینے دی فضیلت صرف اتنی ہے کہ نبی پاک رمضان تو بعد سب نالوں زیادہ روزے شعبان دے رکھ دے بس۔ اس رات فیصلے ہوندے نے، اس رات رزق لکھیا جاندے، اس رات قبرستان جانا چاہیے، اس طرح دا شریعت والوں کوئی پیغام امت نو ملدا، تقدیر لکھی جاندی ہے۔ کیڑی رات؟ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح۔ لیلۃ القدر دی رات ہے، اے لیلہ مبارکہ تے لیلۃ القدر ایکو چیز ہے۔ تے لیلۃ القدر کدوں آندی ہے؟ شعبان اندر، اچھی بولو، او بولو رب دیو ملنگو کدوں آندی ہے؟ جنہاں نے عبادت کرنی ہے صرف وہ بولو کدوں آندی ہے؟ رمضان اندر۔ تے رمضان دے آخری عشرے اندر اللہ دے نبی فرماندے نے مینوں دسیا گیا بھی لیلۃ القدر دی کیڑی رات ہے، کیڑی تاک رات میں، بعد اندر کسی حکمت دے تحت بلا دیتا گیا۔ 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں اللہ سانو لیلۃ القدر جاگ کے عبادت کرن دی توفیق عطا فرما۔ نبی پاک فرماندے نے جڑا لیلۃ القدر دی عبادت کرے اللہ 1000 مہینے دی قبولیت والی عبادت دا ثواب عطا فرماندا ہے۔ اے شانہ کیوں ملیاں لیلۃ القدر نو؟ اس واسطے کہ اللہ نے لیلۃ القدر اندر قرآن نازل فرمایا ہے۔ اچھی بولو کی نازل فرمایا ہے؟ شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ آئیے غور کیجئے، قرآن نال یاری لا لو، دنیا تے بھی عزت، قیامت والے دن بھی عزت۔ تے جڑا قرآن نو چھڈ دیندا ہے دنیا تے بھی ذلت اور قیامت والے دن بھی ذلت اس دا مقدر بن جائے گی۔ میرے محترم بھائیو، اج پوری امت وال دھیان مارو، امت مسلمان وال، کوئی مسلمانہ دا ملک تمہانو چین سکون آرام دی زندگی گزاردا نظر آوندا؟ اچھی بولو، کتے جنگ لگی ہے، کئی ملکانو یہودیاں عیسائیاں نے اپنا اونج غلام بنایا ہے، امن نہیں، سکون نہیں، چین نہیں، کسی نہ کسی طریقے نال مسلمان غلامی کر رہے نے۔ وجہ اے وے اسی قرآن نو چھڈ دیتا ہے، اللہ پاک نے سانو ذلیل کر دیتا ہے۔ آئیے قرآن دی عزت اور مقام کیا ہے؟ 5 7 10 منٹ اندر اپنی بات میں مکمل کر دینی ہے۔ اللہ کو دعائے اللہ جو کچھ بیان کرا قرآن و سنت دے مطابق بیان کر کے سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرما۔ درود پاک پڑھو حضرت محمد۔ اللہ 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 میں قربان جاواں، حضرت دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی پاک نال پیار کرنے والوں، نبی پاک دیاں بیویاں نو ماما مننے والوں، نبی پاک دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات نے قرآن کریم اندر، قرآن پاک دی شان اندر کئی مقامات آیات مبارکہ نازل کی دیاں برکت واسطے۔ اللہ دے قرآن دیاں چند دیتاں اللہ فرمانے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرمانے نے فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے
نحن نزلنا الذکر وإنا له لحافظون. اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفکرون. فرمایا مسلمانوں اے قرآن پاک نازل کرنا والا بھی اللہ، ان دی حفاظت دا ذمہ لین والا بھی، جڑے جاگ دیو بولو ان دی حفاظت دا ذمہ لین والا بھی، ان دی حفاظت دا ذمہ لین والا بھی اللہ. اللہ فرماندے نے لوگوں اگر یہ قرآن پاک میں پہاڑاں تے نازل کر دیندا پہاڑ بھی ریزہ ریزہ ہو جاندے، پر میں نازل کیتے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم. اللہ دے قرآن دے ایک اور مقام نبی پاک دے سینے دا ذکر. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. او مسلمانوں اللہ دے نبی پاک دی زبان پاک اندروں، میرے نبی پاک دی زبان پاک اندروں قرآن والیاں دی عزت سنیو، قرآن والیاں دی شان سنیو، قرآن والیاں دا مقام سنیو، قرآن والیاں دا رتبہ سنیو. میرے نبی فرماندے نے لوگوں جدوں کوئی بندہ اپنے گھروں کسے عالم دین کولوں، کسے عالم قرآن کولوں، کسے قرآن والے کولوں مسئلہ پوچھن واسطے اپنے گھر دا دروازہ پار کر دے، میرے نبی فرماندے نے لوگوں گھر دا دروازہ بعد اندر پار کر دے، اللہ زندگی دے پچھلے گناہ پہلے معاف فرما دیندا ہے. اے قرآن والیاں دی عزت ہے. میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمانوں جڑا بندہ اپنے گھروں وضو کر کے مسجد آندا ہے کسے قرآن دے قاری کولوں قرآن دی آیت پڑھن واسطے، میرے نبی پاک دی حدیث پڑھن واسطے، اللہ دے دین دا علم سکھن واسطے، قرآن پاک دا ترجمہ پڑھن واسطے، میرے نبی فرماندے نے لوگوں اپنے گھروں وضو کر کے مسجد دے اندر آئے قرآن دی تعلیم لین واسطے، اللہ ایسے بندے نو قبول حج دا ثواب دیندے نے، اللہ قبول حج دا ثواب دیندے نے. او مسلمانوں کدی غور کیتا جے اللہ دی کتاب وال، کدی غور کیتا جے کئی مہینے گزر گئے، کئی سال گزر گئے، اللہ دی قسم رب دے قرآن نو کھول کے نہیں ویکھیا، پڑھنا تے بڑی دور دی گل ہے. کدی قرآن پاک تو کٹا نہیں چاڑیا، کدی قرآن پاک تو جالا نہیں اتاریا، اور رکھے قرآن پر چھتی دے اوپر. کدوں اتارنے جدوں بچی دا نکاح کران گے، بچی دے سر تے قرآن رکھان گے، جندہ شریعت اندر ثبوت کوئی نہیں، اے قرآن کدوں اتارنے جدوں جھوٹیاں قسماں چکان گے ادوں قرآن نو اتاران گے، اے قرآن کدوں اتارنے. او مسلمانوں کسے دے سر تے قسم لین واسطے اتارنے، قرآن پڑھن واسطے نہیں اتار دے، قرآن تے عمل کرن واسطے نہیں اتار دے. میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں دیہڑی دے اندر 2-3 کمپنی دیاں خبراں پڑھ لیندے، 5-6 گھنٹے فیس بک چلا لیندے، 5-7 گھنٹے یوٹیوب چلاندے، واٹس ایپ چلاندے، گوگل چلاندے، پر جدوں رب دے قرآن دی واری آندی ہے ان دی نظر کمزور پہ جاندی ہے، ان دے سر دے اندر درد شروع ہو جاندا ہے، ان دے کولوں پڑھیا نہیں جاندا، اٹک کے پڑھ دے. میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں مسلمانوں
اے یاد رکھیو قرآن پاک پڑھنا اللہ دی سنت ہے، جبریل دی سنت ہے، میرے نبی دی سنت ہے، آمینہ بلال دی سنت ہے، ابو بکر دی سنت ہے، نبی دے عمر دی سنت ہے، نبی دے عثمان دی سنت ہے، نبی دے علی دی سنت ہے، نبی دے طلحہ دی سنت ہے، نبی دے زبیر دی سنت ہے، نبی دے سعد دی سعید دی سنت ہے، نبی دے عبید اللہ دی سنت ہے۔ اے قرآن پڑھنا نبی دے صحابہ دی سنت ہے، نبی دے تابعیاں دی سنت ہے، محدثین دی سنت ہے، رب دے ولیاں دی سنت ہے۔ آئیے کہ رب دا ولی بھی کھاواں تے اپنی گل لگے ٹوراؤں۔ حضرت عمر بن عبدالعزیز، سارے پڑھو رحمت اللہ، رحمت اللہ، اور پڑھیا کرو رحمت اللہ، رحمت اللہ علیہ۔ قرآن نال کتنا پیارے، قرآن اپنے گھر والیاں نو کہندے نے ذرا کمرے چوں باہر چلے جاؤ، موت دا وقت قریب ہے، میں اپنے رب نال گلاں کرنیاں نے۔ عمر بن عبدالعزیز نے اپنے رب نال گلاں کرنیاں نے، کمرے چوں باہر چلے جاؤ۔ گھر والیاں دروازہ بند کر دیتا، دروازے دے سوراخاں تھانی ویندے نے۔ عمر بن عبدالعزیز اوے رب نال گلاں کیویں کر دے؟ او مسلمانوں، گھر والے ویندے نے عمر بن عبدالعزیز رب دا قرآن پڑھ دے تے روح پرواز کر جاندی ہے۔ کی پڑھ دے؟ قرآن ہے، قرآن پڑھ دے۔ اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو بھی قرآن پڑھ دیا شہادت دی موت نصیب فرما، صدقے دل نال آمین کہو۔ اوے لوگوں مر جانے، مر جانے، اوے کوئی ذاتی دشمنیاں چ مر جاندے نے، کوئی ایکسیڈنٹاں چ مر جاندے نے، ہسپتالاں چڈیاں رگڑ دے مر جاندے نے، کوئی چوری دیاں وارداتاں کر دے، کوئی ڈکیٹی دیاں وارداتاں کر دے مر جاندے نے۔ اللہ کولوں دعا کریا کر مالکا جدوں موت آوے قیام دی حالت اندر قرآن پڑھدا ہواں تے قرآن پڑھ دیاں شہادت دی موت نصیب فرما۔ اللہ دی سنت ہے، جبریل امین دی سنت ہے۔ میرے نبی فرماندے نے اوے کائنات والے ہو، اللہ مزدوریاں بھی دیندے جنہ بندہ قرآن دیاں تلاوتاں کر دے، ایک حرف پڑھے اللہ 10 نیکیاں دیندے۔ ایک حرف، کنے حرفاں تے؟ الف لام میم، ایک حرف نہیں، یہ 3 حرف نے۔ فرمایا جڑا ایک باری پڑھے الف لام میم اللہ 30 نیکیاں عطا کرتا ہے۔ کنیاں؟ 30۔ ہن تھوڑیاں لگ دیاں نے، کل قیامت دا دن ہوئے گا جدوں ماں نے پہچانن تو انکار کر دینے، جدوں باپ نے پہچانن تو انکار کر دینے، جدوں سورج نے زمین دے بالکل قریب آ جانے، جدوں آدم علیہ السلام تو لے کے ابراہیم تک، ابراہیم تو لے کے موسیٰ عیسیٰ تک سارے نبی روندے ہون گے، ادو پتہ لگے گا بھی نیکی کینوں کہندے نے۔ ایک ایک نیکی تو لوگ ترسن گے۔ میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں، قرآن پاک دیاں بڑیاں شاناں نے، اللہ دی قسم بڑا لمبا اور طویل موضوع ہے۔ میں نے جڑا ٹائم ملے اس ٹائم تے اپنی بات بالکل آخری بات ہر بندے دا دل کر دے اللہ کل قیامت دا دن ہوے مینوں بغیر حساب تو جنت دے دیں۔ کیوں دل کر دے سجا چوکے زیارت کراؤ ہاں ماشاءاللہ، جنہ دا دل کر دے بھی اللہ صاحب نہ لوے ماشاءاللہ۔ اللہ تینوں تیری عزت دا واسطہ سانو سارے انو بغیر حساب تو جنت دا داخلہ عطا فرما۔ ہیں جی ہائے ہائے، ایک عمل تو انو دساں وہ بھی قرآن اندر ہوئی ہے۔ قرآن سارے دا سارا ہی رحمتاں والا، برکتاں والا، شفاواں والا، سارے دا سارا۔ ساپ بھی وڈیا ہوئے نا، ساپ وڈیا ہوئے، اللہ دی قسمیں اس قرآن نو پڑھ عقیدے نال اللہ شفا دے دے گا۔ ساڑھے ایمان نہیں،
اسی ایمان رکھنے ہیں پیناڈال دی گولی تے، ڈسپرین تے، انگریز دی دوائی تے، سانو سورۃ فاتحہ تے ایمان نے۔ توجہ میرے وال، قرآن پاک اندروں چند آیات آپ نو دسنیاں نے، نبی علیہ السلام دی حدیث پاک ہے۔ میرے نبی علیہ السلام فرماندے نے لوگو، جیڑا بندہ ہر نماز تو بعد پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ فرمایا مسلمانوں، جیڑا ہر نماز تو بعد ایتل کرسی پڑھ دے، ان دے درمیان تے رب دی جنت دے درمیان صرف موت ہے، صرف موت۔ یعنی ادھر اس بندے دی روح نکلے گی، اللہ نے بغیر حساب تو جنت دا داخلہ دے دینا ہے۔ کیڑا کیڑا اس مجلس دی وساطت نال میرے سمیت وعدہ کر دے بھی ہر نماز تو بعد انشاءاللہ آیت الکرسی پڑھاں گے؟ سجا چکو جنہیں پڑھنی اور جنہیں نماز پڑھنی ہے، مت اے نہیں بزور دا ٹائم ہویا تے خالی آیت الکرسی پڑھ لے، نماز بھی پڑھنی، چکو ہاتھ پورا پڑھو گے انشاءاللہ۔ اللہ سانو عمل دی توفیق عطا فرما۔ میرے محترم و مکرم میرے چھوٹے بھائی حضرت مولانا قاری محمد عثمان اسحاق صاحب، اللہ پاک انہاں دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اللہ دوران گفتگو کو غلطی ہوگی تو معاف کر دے، جو بیان کیتے عمل دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔